औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम जी दख्तर खसूसी अखबरों सरा दी खैबर पर शीशा बांधी दे वक्त की मुंग मौजूद यू जी डिस्ट्रिक्ट मर्दान के द अख्तर पर हवाले सरा द गुल मकै 100 एपिसोड दाता सो तमुंग ददी खसूसी शो उड़ान दे कहू और पदे शो के जैम नन सतासो कुर्बा आरिफ महमूद काजी और मुंग सरद जी सरेश खान जी सरेश दे नावल चीज नूरी खबर हुकम तास्ता दाऊडू की अख्तर हम डे डे मुबारक शी तास्ता डे डे मुबारक शी और नन दास्ता ख्याल है जमुंग मैचिंग ड्रेसेस थी आओ जी दा ब्लैक अक्सर दा सिवी चारा अख्तर के अचोली की गी फर्स्ट डे आओ जी आओ अख्तर चूंकि दा शपी उरजी दी अख्तर पावाली सरा दा नन चिकम दिल ता मुंग नास्तियो मर्दान की जी नो तास्तो सा आईडिया शता ची दा खसूसी गैदरिंग सदा बारा दी दा जमुंग गुलमके 100 चोट पूरा शिवी दी दा गई बारा के दे सलीजा दा गुल मके चिकम दा तासो एवीटी खैबर पशीशा बांधी दा तारीख की डुम्बी जल द पुख्तो जब की जी फर्स्ट टाइम दा से शवे दी ची और सोप तास तोड़ा दे शवे दी और वीक के दो जल तास तमुंग दा प्रोग्राम खोलो और दा अख्तर पावाले सरा दा उड़ू की अख्तर पावाले सरा दा दी चिकम सलीजा दा 100 एपिसोड सलीजा दा गी अखपरवनी दी और पदी अखपरवनों के मुंगवी ची तास सरा मुंग दा खुशालिया ने शरीक को जी औ रोजा हम संग तेरा शो जी सासु रोजा रोजे पशान तेरा शो सही दा दीज लग आओ मौसम खुले हो और तस तपत दा यखनी रोजी दियो सख खुले मौसम तेरे खुले मौसम जी बिल्कुल रोजा असम खुली या खुली तेरी अखन तेरी चे सु साथी हम कने जी अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह तस न पता न लगी न खुद से मत न लगी तस रोजे साथल साथल जी पूरा रोजे साथल जी बिल्कुल दा जल खुजी बस दा रोजम दा से रोजा वा चिदा डिर मतलब मजेदार रोजा वा जी कदरमन खतुन को दे वक के दे विटी खैबर पर शीशा बांधी चीज मुंग खतुन की दी आगम मुंग तगूरी और प दे वक के प मर्दान के डिस्ट्रिक्ट मर्दान के कदरमन खतुन को दस्तरखान रेस्टोरेंट फैमिली लॉन के मुंग मौजूद यू और दिल तच कम कदरमन शख्सियात रागली दी मिलमान रागली दी माशुमान रागली दी कशरान रागली दी मशरान रागली दी जवानान रागली दी मुंग द ए वी टी खैबर द शीशे पर रेफरेंस बांधी आगो ठोलता द गुल मकै प्रोडक्शन टीम ल तरफा एवीटी खैबर ल तरफा तासो ठूल होता जड़ दखलासा हर कले वायु जी डेरा डेरा मनना ची तासो राले मुंशरा चिकम मिलमान रागली दी आगो के ज्यादातर चिकम मिलमान दी दागोई तालुक द मर्दान दसी में सारा दी जी नो कतस्तासो इजाजत भी नहीं उसो नमूना अगस्त शमजा सही सही जी मेहरबानी तुल नवल दलासुनु पड़का गवाड़म कदरमन खतुन को इंजीनियर अख्तर परवेज से सीईओ डाउनटाउन मॉल जनाब ग्रीन एकड़ मर्दान थैंक यू वेरी मच सर धीरज ज्यादा मनना शहीद अहमद नाजिम सेब दी जी द नवे खली आओ को प्रोड्यूसर ऑफ गुलमखाए धीरज ज्यादा मनना दस्तासु दरातक जी जनाब शहीद अहमद सेब डी रजियाता मनना एंड वंस अगेन जनाब द जाहिद अफरीदी से रिलैक्स कंपनी स्तासो डी रजियाता मनना थैंक यू वेरी मच स्तासो टूल राले जी दीन अलावा स्तासो गोरे दे वक्त की जमुंग द टीवी आओ अगर वी से टीवी स्टार्स आओ दस दस अगर फेसेस दस दस अगर सीरीज विनम चे द पीटीवी जिक्र वखाम वखा कोम जी चे दागुई के दागुई और खपल राजो राजो आओ दोनों मजेदार दागुई एक्टिंग आओ ब्यागी माँ वो कतल पगुल मकै की जी स्पेशली माँ स्तासो फ्रेंड ची का मदा जड़ीर ज्यात वोडू क्यों माँ दागी प्रोजेक्ट्स बाम माँ कतल जी दास है हाँ जी ते सुम्रा वरकोटी अगर मुंग बस एज फेल हुई जी अब मुंग सरा जी दे वक्त के द गुल मकै ची कम द बैकग्राउंड दे द तासो गोर है द बैकग्राउंड ची सोना खेस्ता कारी जतास तो दा खबर को द एवीटी खैबर पर शीशा बांधी ची कम फीडबैक यानी द गी रिस्पांस मुंग तरा गले दे अगर इंतहाई लाजवाब दे जी खल को डेर ज्याद ख्वाह को दा स्टोरी द दी दा दा हर कोर स्टोरी दा आओ जी बिल्कुल दा हर घर की कहानी बिल्कुल दक्क से दा अब यदि कि ज सैरिश तास तो वेम ची कम प्रोडक्शन और ची कम दी कि अगर पैरामीटर्स दी इस्तेमाल करी दी कम लोकेशंस यूज करी दी
او کم دیو کی کاسٹنگ شویدا آگئی قابل تحسین دا. نو کریڈٹ گوز ٹو نصرت اشفاق تورو اینڈ ڈائریکٹر اشفاق تورو صاحب اینڈ داغی پروڈیوسر ناظم صاحب ڈیرا زیادہ مننه چې تاسو مونږ ته یو ډیر کوالٹی والا پروجیکٹ راکو او خلکو ډیر زیات خوښ کو. سیریز دی وخت کې مونږ ګورو جی هغه کلپس هغه مومنٹس چې کم د ګل مکه د 100 اپیسوډ سلیزا کې تاسو مونږ کتلې دي او دلته ناس ملمانه دي هغه مونږ کتلې دي. دفتر موقع ده را دی چې د کلپس. وعلیکم السلام. زما خپل بچي ته خو بالکل زما د بچي په شان دی. جندے لو یا خدایا چی تیری گی پلمبو کے کور دوینے میں تالاشو بے منزلا یہ ما پاتے داس جندے لو یا خدایا چی تیری گی پلمبو کے کور دوینے میں تالاشو بے منزلا یہ ما پاتے رب کم طرف تلاشم رب کم طرف تلاشم رب کم طرف تلاشم رب کم طرف تلاشم منظور دلدار خان مونږه الیکشن ته درول غواړي. او هو خو چې ګوره نو بس طبیعت ته څنګه دی دیوم دغه وی ته څنګه طبیعت ته څنګه دی طبیعت ته څنګه دی ټیک ټاک یې مړو زما په خیال جوړي د وای نه دا کولې بچي مور دې د وې سرم داسې وي او به د وې هم داسې دا که د وای والی او کوانلې اومه کوي ساده عائشہ ته دلته ناسې زه په سیل ته ګرځم ناشته نه کې چې نه نور نه د ټایم ملو شي نه په کم کنه بچي صرف د 2 منټو خبره ده جنس کم سر چی دا هم تاسو په خپل سوشل ورک کې ورکې عائشہ دسکار وکي چې دډې شوا تیار کی مل ملر روان دي اغه سر ما شومان هم نشتا کی دیشي چغي پف پلم نو خري ولي ولي تا ته پته نشته سر نه ته به جان خزي اسکرنن کړه دي واه غمړه دا شکر دے بچے چیسا کور آباد شو
بچے مور درنه لګیشا زید دین ګور سره خو ملګی خبر یو کنا نو تاسو وکړل دا کلیپس اور یو زل بیا تاسو ته ورکوټ اختر ډېر مبارک شه او استری یس دا یو د سه شخصیت ویل دا چې دا غي په بار کې یو یو سو خبرې ز کول غواړم خو دا غي د اجازه سره ز دلته په دې کلیپس کې سریش کم نمونه چې ما وکتل وسیمه صاحبا حمید شہزاد بہادر علی فائز اشفاق بابرک شاہ اینڈ صاحبزادہ صاحب چکم داغی ایڈیٹنگ کرے نوشابہ بی بی حبیب مہتاب صاحب سجاد ترو صاحب فرح زمان سعید احمد صاحب او علی نے علاوہ قدرمن کتن کو مینا شمس واٹ اے ٹریمنڈس واٹ اے بیوٹیفل واٹ اے گارجیس ایکٹنگ جدا لاسنو پڑا کا واڑ ہار یو کردار چکمو اگے خپل کردار سره ډیر زیات انصاف کړی دی and once again credit goes to director اشفاق تورو ډیر زیات مننه اشفاق تورو سے دونوں زبردست بہترین and producer نصرت اشفاق صاحبہ and ناظم سے ډیر زیات مهربانی دا مردان نا یو داسه پروجیکٹ چې آغا په پورا پاکستان کې دا millions په حساب سره سوشل میډیا باندې انگیجمنٹس آغا وکړو نو دا د پښتو ډومبې پروجیکٹ شو چې هغه ملینز کې بلینز کې لاړو خلکو کته د دې پروجیکټ د پاره یو ځلې بیا د لاسونو پر کا غواړم د کاست د پاره د دې پروډکشن ټیم د پاره میک اپ آرټست د پاره ایډیټر د پاره کیمرامین د پاره او چې څوک ارګنایزر دی هغه د پاره نو دا او اس ټی ویلې دا ون ان اونلی فاز اپ فاز اول کوم تاسو ته ډېر ډېر هرکلی وایو اور ور سره تاسو ته ډېر ډېر اختر مبارک شي روجیم ساتلی ډېر مهرباني تاسو مبارک شه او جی زمونږ بچپن په فاملی کې دا ډېر سترونګ لیدا دا شی دا کی پریکټیس از دی زمونږ چې مونږ روجه ضرور ساتو فضا بھائی دا او اس ټی چې تاسو ویلا او ما تاسو په انټروډکشن کې ما نه غټه کی غلط شوی وی دی کې ما ډېر سویل غختل خو تاسو دا سلیکټیو کار چې کم دی هغه ماشاءالله the after 30 years pas hum chikam de am dak kase de aur what a song what a thank composition aur what a staso vocal ji allah bless you ji thank you very much dear ziyat manan ji no mung us da tas ta khas kau ki daftar padi mauke pawali sara da gulmakai aga ost chikam delta khalko dono time no kat chita so aga mung ta una ni جی قدرمن کہ تن کو یو زلی بیا مونگ تاستو جی ہر کھلی وائیو تاسو گو رہے جی دا گل مکہ 100 ایپیسوڈز یعنی سلیزا ایوارڈ شو پا مردان کی جی او دا اڑو کی اختر موقع دا دا اڑو کی اختر پا والی سلی یو زلی بیا دا ناس ملمانو تا دا ٹی وی شیشہ باندی چی سو مونگ تا گوری او تا دا اڑو کی اختر یو زلی بیا ہم ڈیر ڈیر مبارک کشی سیرش مونگ سر دی وقت کی چی ما دا کلپسو قتل او اس ٹی میں واور دا او بیا اغی نه بعد چې کم د ګل مکه والا کریکٹر دی اغی سره زما ډیر زیات سمپتی جوړه شو کنه ډیر زیات همدردیانې اغی راټول کړل چې کریکٹر دا سی او چې اغی سره هر طرف نه به ظلم کېدو نو دا هر یو کور دا سره هر ځای کې ظلم کیږي اسپیشلی بیا جی حمید شہزاد صاحب او بیا دلتا دا حبیب مہتاب صاحب اینڈ ببرک بیا وڑکی ماشاءالله ماشومه چې اوس مخامخم ناشته ده اول ته هم چې څنګه اکټینګ یو کو نو یو ځل بیا جی د لاسونو پړکا جوړی کی کاست د پاره دونه زبردست بهترین اکټینګ یو کو جی اسپیشلی زمان بغدادي صاحب هم دلته ناشته او زده دیو ډیر زیات فین یم د زمان بغدادي صاحب د مردان چې زمان بغدادي صاحب د پاره د لاسونو پړکا غواړم جی زمونږ د پښتو فلم انډستری د اردو فلم انډستری یو غټ نوم دی کرمن کتون کو دا گل مکئی 100 ایپیسوڈز سلیزا پا مردان کی سیلیبریشن دی کی مونگ سر جی پریزم مارکیٹنگ اینڈ کنسلٹنٹ پرائیویٹ لیمیٹڈ خیبر پختونخوا کی ریل سٹیٹ مارکیٹ کا ایک درخشان ستارہ جو کسی تعارف کا محتاج نہیں قدرمن کتون کو
دا خیال محمد سیب یو غټ نوم دا غي زوی ته आवाज کوم چې هغه خپل مقام هم په دې نظم کې د مستریز کې د غزل کې ټپک کې چربی ته کې गीत کې نظم کې نوم پیدا کړی دی د ستاسو د لاسونو په پړه کا کې مونږ بلنه ورکو وصال خیال وصال خیال ډیر ډیر مننه ستاسو مختر ډیر ډیر مبارک شه عارف قاضی صاحب ستاسو زمونږ د سومره مینوال چې بلګری راغلی دی ته اختر ډیر ډیر مبارک شه یو دی ویټی خیبر په سکرین باندې چې موږ سومره مینوال ګوري نو د بابا د طرف نه هم او زمونږ طرف نه هم ورکوټ اختر ډیر ډیر مبارک شه یو دوه لینونه د خیال سه په आवाज کې چې کم هغه ویلیو جی د ډاکټر اعظم اعظم صاحب کلام او جی لاړ کمې نظر شي زبستالاره ته ګورم یو دوه لینونه که تاسو بیا نور تاسو خپل کیو شیټ په والے سره وای جی وصال خیال بای د پر د لاس رو پړکا واړم خو دینا ول ول زدا خبره کور غواړم چې دلتا گرین ایکړ چې کم سپانسرشپ ته مونږ سره قدرمن کتون کو گرین ایکړ په مردان کې نہ صرف مردان کی لائن کی صرف مردان لکھ دے وہ دا گرین ایک اڑا آواز پہ اسلام آباد چکم مغا سٹریٹس تھی آگو کی ہم زا آورم دا گرین ایک اڑا پارا دا لاسنو پر کھا وارم زکا چی دیو پڑیر لگ وقت کی پل یو پر اعتماد نوم پیدا کر دی جوڑ کر دی دا محنت سرا اعتماد سرا کانفیڈنس سرا او یقین دیانے سرا قدرمن کتن کو او بیا چکل خبر وی دا ایگزیکٹو بلاکس نو آگی کی بیا جناب دا انجینئر اختر پرویز سے زداویم چھ دا گو دا پارا دا لاسنو پرکاز غوارم تا سوجی ماشاءاللہ دا گرین اکڑ پا نوم باندی دا نوم صرف نہ صرف مردان دا لائن کی صرف مردان لکھ لے دے وزا تاس تا داویم جی جب پورا پاکستان کی دا نوم دیر زیاد مشہور شو دا ستاسو دا کار او دا محنت او چھ کم صحیح طریقی سر تاسو ڈیلیور کھوئے جی اگو پواجہ ماندے دا دیر غٹ نوم دے جناب یو خوب چې داغي تعبیر داغي د خوبونو تعبیر پورا کړو گرین ایکڑ مردان او جناب اور آپ ایگزیکٹو بلاک کی کامیابی کے بعد ڈاؤن ٹاؤن مال ایک ایسا پروجیکٹ ہے جو کہ قدرمن کتن کو پہلا مال ہے مردان میں جس کی مارکیٹنگ جناب ای ڈاٹ مارکیٹنگ کر رہا ہے دا ای ڈاٹ مارکیٹنگ چا دا پارا مارکیٹنگ کئی زما خیال دے پا پاکستان کی دا سی اداری بڑی ری کمی وی دا سی پروجیکٹس بڑی ری کمی وی چا دا گوی مارکیٹنگ چی کم دے آگا ای ڈاٹ مارکیٹنگ والا کئی جی دو یو زلے بیا دا دا گرین ایکڑ مردان دا پارا دا لا سنو پڑکا نو ما دا بی جی چی دا گرین ایکڑ مردان میں ایک ایسا نام جو پہلی یا اللہ خیر سوشو آگا السلام علیکم جی وعلیکم السلام ودا سے لک ما ڈاڈا باندھے اترے گا دا خوئی نہ تری کون ٹائم چرتا بابرے تو کے میں دیکھ پاؤں نہ خجی تا سو سو کے جی اول دار تو تا سو کے ناری نہ سوکتے ز اختر دی مبارک سکو جی زیم زت هست تو بالکل نه لا اوس را تا کارش و ما اختر دی مبارک شو اختر مبارک خود ټوپک لری کی جی دا سکو روزی دی مبارک او دا بالکل اوریجنل دی ها دغه چل و ام روزی دی نیولی دی او کنی دی اکثر غته دوای والے چې دا روزی می اشراشی دا ما میچ روزی روزی خو جی ما پورا نیولی دی خو تاسو شو کې دل ته سکه وای دا زمون اختر پروگرام دی خدای ته غره زه تاسو لا دا را تا وای چې دا دل ته سکه کې دا لا ګل مکه ډرامي پروگرام دی او جی دا ګل مکه دا ډرامي دا سل اپیسوډ اصل کیستونه برابر شوی دی او له ایوارډ ورکو ډایریکټر را تا خای چې دانی کم نا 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 ولی دسی مکوی ڈائریکٹر اس شو شو اکتورو دته ولی هغه کو ډیر خه پروجیکټ را کړی دی سړی را لاو چولو مړ سړی را کی او چولو سړی په سودا څخه تا غپ خو نه دی یار نا بیا دا تومره ظلمونه او دا تومره جدایانه مړ په چیلا مېرو
مول مکل لاس وړو د وای بابا بابا دا سه زه کی به کس ختم کوچی بو بیٹو لاندا په جړاب لکو او په انتظار به وتا نو دا حد دی یار نو دا حقیقت خو نه کنه جدا خو ډراما وا نو ډراما وا خو مو خو مو ګه په کې ډراما کو سه شو به شو کو نور تا خایا د ټولې خبرې صحیح دي چې کله خبره کوي دا ناله اخو کوي چې پته نه لګی دا دا ورنه چلیږي چرته دا نه تا غم مکو ته مل می تا ته سنو ما دی خوښه دی خوښه تو اکتورو سره مې کار دی فاکتورو سی ته تاسو سوې جی اغي کو ډیر مزیدار پروجیکټ جوړ کړی تاسو دلته و مزیدار جوړ کړی دا خو غلطی کړی را کنا سر کا سبا دا چاپلا روګوري ډراما مونږ بار افته وته ناسو وا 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 حجی اغي کی تاسو ته کم یو کردار ډیر زیات خوښ شو ګل مکه می خوخه اغه جی دا تاسو د ماشومانو په ځای دی څه کوي څنګه روجی دی نیو دی او جی پوره می نیو لی ما خو د شک نه راځي تاسو به هم نیو لی ماشاالله نه نه شکر الحمدلله د سور سره قهون نیم چې روجی با خورم حجی ما دا خبر کوله تاسو کلاشنکوف ماما خو نه بالکل صحیح دی او په جاندم بالکل صحیح دی جی ما خوستا سو ډیره کیسی اوری دلی دی جی او کنه و ام یو راز داسې چلو شو یا اوری دلی می دی اور دل نه غواړم بس اوری دلی خوستا سو یو کیسه ډیره زیاته مشهور وا کما هغه نو چې تاسو هغه لاړې جی هغه جنگل تا داسې چلو شو خریا چې دا درم جن یزم کله مونږ وګټو وګټلو کنا تاسو آلو ٹیلی ری راتا وا پا واٹس اپ باندې ٹیلی فون کو و یارو راشن کو پچارت ہے ما وی خدمت تو آیا ہاں و را دا و دا خوشالے کی دا جنگ مو گٹھل جی چا کار در باندې و ما دا سو ہی دا مڑا ما وا تا ویش با دا سڑیا دا سکے با دا مان اس نیٹ کو لاو پاتے شیو زکا سٹارنگ رالو ہاں نو بس ور پاسې د ما یار دې خپنش ها نو چې وراله اوس مخ مخ جازي و درولې ته یا په خوا کې خیال کړی دا سه کټا سری اون ته جازو نه بو اورې کان نو بس ته مخ کې او ټیل را پاسې ها چې جاز ته ختم سو ګورم چې نو ګورم دوسره په لنګونه پراتې دی په جاز کې دا دروغ دی جی دا نشی کې دی دا تاسو سو اے دا خبر او را کنه ویم غنونج بروت او دوسر منګی پی دو بو ډاک پراتی دی ما وتا وی ما وی ټیل ریا دا جاز دیو کا زمون دا کلی اجرا دا ما تا وای راشن کو پستا سوجره می ډیر خواخی دی یا سکه وای جی دا تاسو اند کی خبر ادا سی ولی خراب وای تا لا خرابوم نه دا زړه زور غواړي بچي نو ما ته وای چې تاسو دا کلی دی ری می اجرې می خوخی دی حجی نو وای زکه می دا اجازه لا دا ته رنگ ور کړه تا ته من تاوري ایکسکیوز می جی دا سکه وای دل تراسي نا ما وی چې دا اوري او کنه اوري هغه مو تاسو خبر اوري ها ها هغه کو ما سره خبرې نه گی تاسو سره بسکه جی جی हल्ला कोई ताजरा कई कुल्ले की लगी कई खजी अजी मैं जाते मकाओ कल्ला खजी नो ब्यास चलो शो नो बाल ब्याद आशे चलो शो जी जाजवान वा तो या और यो मुंग अफ्रीके पास अंगल की कुछ के अफ्रीके पास अंगल की कुछ लो जो मक्या उठेले रह रहा पासे मारा बस सब आता है मालते यो आजमारे रहा मकाम او پټیلری ور ټوب بس ما راشن کوب ته جاجر ور خو جوړ ور ما رې مې دنیا کو کیسا لاړ غواټو ته زرا علم پراټو ته تاسو اختر ام ډېر ډېر مبارک شي جی مهرباني جی الله تخپل خو خیر بیا بیا ته خیر اختر مهرباني جی ډېر مهرباني ها اماګه بس دا هغه اختر په انتظار کې واغې ناول اول یو
اگر راضی کنی جی او آغا کم وی 27 وی کی رات راضی کنا او جی ها بابا عبادت اورز وی او دغی تاسو عمر لگا اعتکاف تزی کینه نو جی داس چل جمانا گومان دے ایمان جان دے زان گومان را باندے م کو زڑی ایماندار ساڑے ہاں خجی خا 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 بس صحیح دے جی ما خوسی دا خبر کولا او پے اتفاق کے برکت برکت تے جی بالکل برکت تے نو تاسو اشواق تورو سے پسے جے اگے کو کورت تلی دی نو کاغو پسے جے او مون پرے دے چے مون دا پروگرام کو جی نہ نو ستا س خیال دے لو اس کو مسا تاسو س پروگرام دل تک دا جی ای واڈو نہ ور کو کنے جی نو واڈ کو مال را کدا خدای ظالم ما سلی پیتو نہ کدی سی واڈ را کا د سشی واڈ نہ واڈ دار خزیبا نہ تاسو س گل مکی کے س کار مار کڑی دی تاسو سی وای دا کار میں نہیں کڑے چہ رافتا کی وہ تا دو پیری نہ سم کدا بے نو ہا کو خڈرا ما وزا کہ تاسو کی نہ سزا کو نہ وجی محبت سره وکته جی او ڈراما صحیح نہ ہو کسا یار ڈراما ہو کر رشتہ را باندھ لے کنا ہاں نو ڈراما ہو ڈراما وا ہاں او ڈراما خدا سے ڈراما وا چمڑا بس ہے دم اسکول ڈراما نو او بده پوی خلق پوی گی تپے سے پوی گی او بیا جی دا گل مکئی کردار چ کم بنا شخص پڑے گل مکئی ہا اے گل مکئی گل مکئی ہو گل مکئی وا اوسم دا دا لا روان دی دا ایپیسوڈ دا لا روان دی نو تاسو یو جان مننه مهربانی چې تاسو را لې بیا به موږ تاسو ته आवाज کوو جی ان شاء الله ان شاء الله خبر کول جی اوس چې موږ دا اودینس سره لګ لګي خبرې وکړو او مایک تاسو وړي او چې کوم ناس دا زمونږ فیمل آرټیست دی او سره چې تاسو یو سو خبرې د ډرامې په والی سره او د اختر په والی سره اوکې السلام علیکم مونږ سره ناس دا وسیمه میډم او په دې ډرامې کې دی ډېر خولې کریکټر کړی دی نو اول خو تاسو ته اختر مبارک شه زم ډېر اختر مبارک شي زه به دې کریکټر باره کې همدا ویل غواړم جول خو آی کانګریټ to all the management of ABT Khyber Ishfaq Turu as well as Srat Tool because dire kar mao ko dir serials ke vikar kare de oda sherbano che kam character mao ko ji no padi character ki yo da chilaka the artist life ko re chilaka yo artist sanga pal marital life teri che artist sanga pal marital life teri aw aga bya sanga laka and the sangara ji and the sangara ji no our combination mo being as a writer like chish fak sanga da drama likare da dwem zo dam baraki tool management or the day drama producer writer whatever the whole team de de mubarak shi chita so sariza okrala da gulmakai ish vak to sir sir sta su السلام علیکم سنگه تاسو خی جی بالکل ٹھیک فرسٹ اف ال تاسو ته اختر دې مبارک شه جی اور تاسو په دې ډرامه کې کار کړی دی تاسو موږ سره لخ خپل هغه شیر کې ایکسپیرینس تاسو په دې ډرامه کې څنګه کړی جی بهترین دا جواب اشفاق تور سره دا کړی تاون کړی دی اور څومره تعارف کو نه کم دی مینز چې تاسو هم پکې ښه هپی جی ډیر ډیر لا جواب تھینک یو دا زما ډیره زیاته خوښه ده دی په دې ډرامه کې ډېر ښکلی کرکټر کړی دی د مینا د لور نو تاسو به دې باره کې څه ویل غواړئ مطلب په دومره کم ایج کې تاسو مینا سره کار کړی دی نو تاسو دې باره کې څه ویل غواړئ زما دا فرسٹ ایکسپیرینس او ما چې لکه دا ډېر زیات لکه ښکلی کردار و زما او دا زما فرسٹ ایکسپیرینس ډېر زیات ښه و زما لپاره او thank you mung sara main character ho da meena re ho da drama main che zo bada hue ma che da turu se che kam wife ta agui sara ba khabari ko singe mam tasu tik ta tasu khay first of all ho tasu da akhtar de de mubarak sha
ډیره مهرباني تاسو ټول مبارک شه او مردان ته په خیره لې ډیره ډیره مننه ثانک یو اور بل چې دا ډرامه 100 اپیسود پوره شوی دی هغه هم تاسو ته ډیره مبارکي وي ډیره مهرباني ډیره مهرباني تاسو خپل دې ډرامه مبارکي سوي لغړی نو بس یو ښه ایکسپیرینس وو او بیا د پښتنو د پاره زمونږ هم دا کوشش وو چې هغه د داسې میسج پکې چې هغه نن سبا د هر کور ستوري دا تاسو پرسنلی کنه د هر کور د نن سبا موسلی د هر کور دا هر کور دا کیسه ده او دا مونږ ډیره ډیسکس کړی و غر غر کی کہانی په دې باندې بالکل د کی شکم نشته بالکل ځکه چې خواخي خواخي مور موري ګوري ګوري او د دنیا په اوم دا خواخي نوم د سړي کنه چې هغه ک یو انګور لډیر مینه ور کی کنه هغه بیا هم هغه د مور مینه نشي ور کوله نه جنا دا سینه ده خیر نه ده سیدا نه جی دا سی بالکل نه دا او ټول دا سی کی دیم نشي نشي کی دی او جی خو خواخي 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 یو او ځان خو خی چې دونه پوره زوی در کی نو څه خو بوي کنه ځکه خو څوک يم کنه او دام دا جی نو بس دا خو خیر ډراما و او الله دې په مونږ ټول باندې رحم کوي الله دې مونږ له مو کرا کی چې مونږ د دې نه خپ پروجیکټ تاسو ته ډیر مهرباني ثانک یو کو دې وخت کې جیزه دا یو نو مغستل غواړم سید اشفاق حسین شاه صاحب چې کوم اوغي ایگزیکٹو بلاک آنرز دی جی ڈاؤن ٹاؤن مال کی اوی ندی راغلی خدا اوی چې کم غیر موجودگی دا اغه مون مس کو د لاسونو پرکا غواړم جناب اوی دا پارا ڈاؤن ٹاؤن مال چې کم دی دا یو مردان دا پارا یو دا سی پروجیکټ دی چې دا دین مخ کې دا سی پروجیکټ بنی راغلی جی سرش بل نوم دې مون سره سید علی شاہ صاحب عبید صاحب چې کوم د پریزم مارکیټینګ په والی سره موږ سره موجود دي دا غوم ډیر زیاته مننه او قدرمن کتون کو د مردان ته چې کله موږ راغلی یو خیبر ټی وی راغلی دي نو داسې شخصیت چې دا هغه زو سنو ماخلم هغه همیشه مردان سنټر کې د ای وی ټی خیبر ته ای وی ټی چینلز ته نه صرف هر کلی ویلی دی جی بلکې هغه سره هر ممکن مدد هم کړی دی جی یو داسې شخصیت چې د خیر د خیر غړي د کارونو پاوالی سره دا غو یو غټ نوم دی جی موست ریسپیکټیبل جناب ډاکټر یوسف صاحب مونږ سره ناشتي د لاسونو پرکا غواړم مونږ د پاره دا غو مونږ د پاره دا غو مینا جی لا جواب مینا دا ثانک یو ویری مچ ډاکټر صاحب چې تاسو راغلی جی اوس مونږ سره چې کوم سیګمنټ دی سریش هغه دی د فرست اوارډز چې کوم دی دا مونږ ورکول غواړو د ګل مکی کې قدرمن کتونکو د اختر په موکې په والی سره دا یو ډیر زبردست ایونت دی په مردان کې دی او مردان کې دسترخوان ریسټورنت فیملی لان کې موجود یو او دی وخت کې زدا غواړم چې دا ایوارډز ورکول د پاره ز دلتا بلنه ورکوم په سټیج باندې د پریزم مارکیټینګ پر ریفرنس باندې جناب الیاس شاہ صاحب قدرمن کتن کو دا فرسٹ ایوارڈ او ایس ٹی بڑی زبردست انداز کی چاچی اویلی دا جی او ایس ٹی پا وجہ باندی او ایس ٹی چکم دا ستاسو بیک گراؤنڈ میوزک چلی گی ہر یو سین کی سیچویشن کی او دا غی چکم لیرکس لکلی شوی دی کم شاعری شوی دا او بیا غی شاعری سره د کمپوزیشن پر ریفرنس باندې د چا आवाज جادو اغي کی جوړ کړی دی دا غی د پارا ز بلن ور کوم ایوارډ د پارا جناب فضا پا قدرمن کتن کو دا ایوارڈ سر سر دا اپریسیشن سرٹیفیکیٹس خیبر ٹی وی لا طرف ہم دا اپریسیشن ایوارڈز ہم ور سر دی سرٹیفیکیٹس دی دا سیکنڈ ایوارڈ گوز فار جناب این ایل ای نان لینئر ایڈیٹنگ چکم کل پروجیکٹ جوڑ شی او ریکارڈ شی شوٹ شی آگئی نہ بعد آگئی کی دا نور اٹریکشن دا پارا پوسٹ پروڈکشن کی چکم کار کی گی آگئی تا این ایل ای وائی گرافکس وی اغي کی چکم دا تاسو دا کلرز وګوره دا چکم لیکل شوی دی
دی کی چې سونه اٹریکشن پیدا کوي هغه گرافکس ڈیزائنر وی یا این ایل ای ایڈیٹر وی نو پدی ڈراما کی گل مکئی کی د اختر پدی موقع په والی سره ایوارڈ گوز ٹو مسٹر صاحب زادہ پلیز ویلکم مسٹر صاحب زادہ تا ایوارڈ ملاوی گی جناب دا گل مکئی دا پروڈکشن ٹیم ل طرفا او سرٹیفیکیٹ چکم دے اغا اے وی ٹی خیبر لڑخا دا جناب الیاس شاہ سے پریزم مارکیٹنگ ل طرفا ورکئی دا ستا ڈی ڈی مبارک شی کانگریجولیشنز او الیاس شاہ سے تھینک یو ویری مچ ڈیر زیات مننا دا وڑو کی اختر پ موقع باندی دا گڑ گڑ خوشالیانی دا گل مکئی دا پلیٹ فارم نا دا مردان دا سیمی او دا زمکینا مونگتا سوڑان دی کو قدرمن کتن کو دا نیکس تری ایوارڈز ورکول دا پارا زپا سٹیج باندی بلن ورکو زاہد اللہ افریدی سے ریلیکس آنرز دی چیف ایگزیکٹیوز دی پلیز ویلکم آن سٹیج زاہد اللہ افریدی سے السلام علیکم سر السلام علیکم اختر مبارک کی جیتا استا پلیز راجے جی ما سارا دل تے چکم فرسٹ ایوارڈ دے سیرش دس از گوز فار دا کریکٹر آف دا اغسوی چی کم چ دی کی گل مکئی دا پارا چیلنجنگ کریکٹر ہو جی او پرابلمز او ہرڈلز پکی اگر جڑول والا کریکٹر ہو چ اگر پکم انداز کیو کو اگر کریکٹر کی یو ڈیر زبردست گنتے امیاس جوڑ چھو جی نو ایوارڈ گوز فار دا مور کردار دا پارا نوشابہ بی بی زمان بغدادی سے پر ریکویسٹ کون کی پسٹیج باندے راش ہے او دا ایوارڈ دا نوشابہ بی بی دا پارا تاسو ریسیب کے او بیا اگوی لتا سو ورک کوئی جی ایوارڈ پلس دا ای بی ٹی خیبر لطرفا اپریسیشن سرٹیفیکیٹ نوشابہ بی بی پلیز ایوارڈ گوز فار نوشابہ بی بی دا مور کریکٹر دا پارا جناب Brilliant, Zabardast, Excellent Character OG. Appreciation Certificate from AVT Khyber. Zaman Bughdadi Sahib ta se receive ko ji der aziyata manana. Ji, the next award chi kam de aga Habib Mehtab Sahib chi agui the Plar character pa ke kade de avta su da gi aga photo jo mu kat ya behtareen actor hain. The Habib Mehtab Sahib da parad ala sum praka award. He is living legend. MashaAllah. عبداللہ شاہ بغدادی صاحب تزہ بلنا ورکوم چی پلیز تاسو پا سٹیج راز ہے او دا حبیب مہتاب صاحب دا ایوارڈ تاسو دا زاہد اللہ افریدی صاحب نا واق لے دا تھرڈ ایوارڈ گوز فار سجاد تورو صاحب جی دا گل مکے رور کریکٹر پکے کڑ دی جی جی دا ہوئی زوی راغلی دی دا خپل دا پلار پا بی هاف باندی دا گل مکای رور السلام علیکم پلیز دا رسیب کے کانگریجولیشن مسٹر سجاد تورو گوڈ جاب گوڈ ورک اینڈ ایکسیلنٹ ورک زپ سٹیج باندی بلن ورکوم جی وہی چھ مردان کی جان مردان کی پہچان او دا مردان دا سیمی چھ معشومان دی کشران دی مشران دی ٹولی پی جنی آنریبل ڈاکٹر یوسف صاحب تزا ریکویسٹ کوم چی پلیز سٹیج باندھ را دیں قدر من کے تن کو فرسٹ ایوارڈ زبلن اور کوم جناب کو پروڈیوسر سعید احمد صاحب دا چی پلیز پر سٹیج باندھ را دیں اور خپل دا ایوارڈ اور سرٹیفکیٹ واق لے پلیز کم آن سٹیج جناب سعید احمد صاحب السلام علیکم جی پلیز دا ایوارڈ واق لے جی آئس والا ڈراما ہم چکم دا دیو لکلے و جی اینڈ زبردست دا تاستا جی ڈی ڈی مبارک شی تھینک یو ویری مچ قدر من کتن کو یو بل نم دی جناب داغی کریکٹر چکمو پا دی ڈراما کی نا پا عام لائف کی داغی کریکٹر دیر زبردست دے ویری ہمبل ویری ریسپیکٹیبل جناب حمید شہزاد پلیز رادے پر سٹیج باندھی حمید شہزاد سے ابتدا ایوارڈ ہم ڈیر مبارک شی اینڈ ٹریمنڈس کارو مکوجی اور دا سرٹیفکیٹ دا خیبر لطرفا تھینک یو ویری مچ جناب تھینک یو
کله کله موږ د اخترو خوشحالو کې یادوي او همداسې راشي زموږ د مردان خلک تاسو ډېر مصروف ساتي خو ډېر خوشحالۍ نه ورته ورکوي تاسو د ټول ټیم د ټول یوټی خیبر د ټولو چینل زیاته زیاته مننه خاص کر د تاسو چې خپل دغه کوي او زموږ ولس خوشحاله ساتي او ډېره مهرباني سر تھینک یو ویری مچ قدرمن کتونکو دا پہلا سٹیپ کې دا ایوارڈز مونږ ورکړل جی او دینا پس اوس دا یو صدرې وخت شوی دی جی قدرمن کتونکو مونږ بلنه ورکو حیا نور ماشاء اللہ جی او تاسو ته ټولو نه ور ډېر ډېر مبارک شي دا ایوارڈ او ایکسپیرینس څنګه وو جی دا دا ګل مکه کې ډېر زیات درونو سر ها زما په خیال تیر جمینم شروع کړو خجی دا بل جمین ختم دو والا رجی پکی ها نو یو دس لگی لگا دا دم خدا ختم شي ها اگر رم سره خبر کی لگا نم نم ختم جی 100 پر شوی جای او بس بیا خو سر بیا انشاءاللہ سر ڈرامی کے سے کمی نشه نشه دیر کی نشه او حوالی سره څه خبره نو اختر زار گزارم سنبال کړی سر خجی او بس روجی نی ولې وی خجی دا غو مګه نه بس د اختر مناو جی خجی تاسو دا ایوارډ ډېر ډېر مبارک شي خاص کر عزیز ابیټ خیبر کم سے ګیر دې مارا بار ډېر ډېر خبره ډېر مننه جی تھینک یو ویری مچ تھینک یو سر کینه جناب السلام علیکم السلام علیکم سنگی جی تاسو السلام خیر دی جی ماشاءاللہ جی هر یو پروجیکټ د شوق تورو سے بھی جی ای کی تاسو کردار ہیوی کریکٹر بھی نہ ہو مہر بان دی جی سر سنگ ایکسپیرینس ہو جی دا گل پاو سرا گل مکھے چکل شروع کیتا دا جی نو ماچ دی شپاک تورو سے تکتر دی منڈ تروڑ تو ما کتل ما ویرا دا خدا ما شتے دی خیر کی جس دی لیونی نشی خو نہ نہ غی سلام ملو شولا او نن دا گل مکھے دا کلیزا دا یو کو سمنا او دا خلق دی لگے دی مزوس کی گی صحیح جی او منگا مطلب چھ دیر زیات خوشحال ہو سکو چې ګل مکه یو داسې نوم پرې خو دو جی چې بس مونږ هم ماته چې اوس یو قدم مو شته چې تروان بالکل جی دینه بعد تاسو نه چې کم د خلکو تما دا دینه خو پروجیکټ تما دا جی دا یو ډیر چیلنج چیلنجینګ کارو مو شو تاسو سره جی بالکل جی چیلنجینګ رول هم دی چیلنجینګ رول ته مونږ ته هم ویلو چې وای دې لپاره به خو پورا تیاری کې تازه کا چیلنج رول لے تاسو جی ډی ډی مبارک شي او کی اختر تاسو ډی ډی مبارک تاسو دم ډی مبارک شي ډی ډی مبارک شي سر دا ګل مکه په والی سره تاسو د کو پروډوسر چې کوم ایکسپیرینس ته جدا څنګه دا خو جی اشفاق تورو صاحب مخکې نه رکړ و غو او تیز تړې دي مونږ ور سره بیا چې کوم دین خپل اغه کو پروډوسر چې کوم دی داغه اغه دغه مونږ ادا کو ور سره په اشفاق تورو صاحب چې کوم دی ټول دغه دغه دی د ګل مکی کردار دا سدی جی چې پورا 100 اپیزود لکا سل شنو چې کوم شوی دی اغه کی داغه په مخ باندې خندا نشتا او جی جڑا فریاد او دردونه او دا دا ولی جی دا جی اگر یو کسره روانو اشفاق تورو صاحب و درو جی تاسو لګودریګه چودری د ورته وی جی د ګل مکه سر وخت د خبرې د کله کای مونږ په انتظار دی پسې مړ شو ټول ډرامه ختم شو ګل مکه او بابرک صاحب یادو چې خو یو بل تاونه خاندل مونږ په دې انتظار باندې یو دا غي مونږ ډیر شکریا ادا کوم یو جهان مننه سر ثانک یو ویری مچ جی ډیره مهرباني تاسو مبارک شو د ټول جی سر مبارک ډیره مبارک شي جی ډیره مهرباني دا ګل مکه 100 اپیزودز سلیجا دا غی سیلیبریشنز پا مردان کی او دل تا دا عرفان کمال سے من خبرو نکو نو دا بڑی رضیات زیادتی شی جی نو آغی ہمیشہ یو خبر کولا چی مینا زوراور دا مینا زوراور دا مینا زوراور دا ما نمانلا اس زمانم واقعی مینا رشتیا کے زوراور دا جی نو ستاسو دا لاسنو پا پڑکا کی زب بلن اور کوم عرفان کمال سلامونه احترامات ټول ته د مردان په دی ډیرا مردم خیزه خوره زر خیزه خوره او ملت پال خوره باندې ټول ملمنو ته بیا د خیبر ټلی ویژن ټول سټاف ډیر محترمه مینا شمس چې مینا زور اوره دا عارف قاضی صاحب بلوچ صاحب او ډیر مبارک باد مستحق اشفاق تورو صاحب چې زموږ د تورو فخر هم دی ډیرا د خوشاله خبره ده دی په ډرامه کې چې کم کار کیږي چا زیار کړی دی هغې ته واډونه ورکړي کیږي داسې به انشاءالله په دې ډرامه باندې اشفاق صاحب ته یو ځل پرائډ اپ پر ملاویږي تاسو په لاس وپړه کړه دلته د غربت په وجه مونږ غریبان ګڼي بس په دې خبره دا غټان خلک مې بدې شي
کل د مسكين سره خلا کې سخاوت کوي دلته د خایس د خار شومان خلق نو ودی شي ګل مکه ګرانډ ایوارډ شو او اغي کې کرمن کتن کو د ګل مکه سلیزا 100 اپیسودز اف د ګل مکه ډراما وړو کې اختر او مردان کې دا شو او بیا د ایوارډ سرمنی واه زبردست جی انشانټینګ سحرنګیز غونته انوایرنمنت ته نو دی وخت کې جی چې کم ایوارډ چې ایوارډ ورکول د پاره زدا غواړ چې تاسو خپل بیسټ فرند تا او په دې ډراما کې چا چې دا ټایټل او لیډینګ کریکټر کړی دی او ته آواز وکړي چې هغوی دلته په سټیج باندې هغوی راځي خوش اغي ایوارډ بل چاله ورکي فرست خو زما لپاره دا ډیر د اونر خبر ده نن پوری چی مونږه کلم ای وی چی تر غلیو همیشه مینا چې دې زې انوایټ کړیم اناونس کړیم او نن زې مینا اناونس کوم نو پلیز کم ټو سټیج جی مینا شمس پلیز ویلکم اپ سټیج مینا شمس السلام علیکم السلام علیکم جی خورا کا کنه اختر دې تاسو ته ټول ډېر ډېر مبارک شي قاضي صاحب ستړي مشي په خیر راغله ډېر مهرباني تاسو دې مختر ډېر ډېر مبارک شي جی ډېر زیات مننه او نن زما کار چې کوم هغه نن تاسو ته دې حواله شوی دی او زه ال تناسته موجود دی بس زم چې خدای څنګه زه دې سټیج لور شم چې زه د حالات کنټرول کوم کنټرول کې نو دلته وی مینا زور اوره خو زه دې چې فاکتورو زور اور دی او صحیح سے مینا ټول نو تاسو ته وډو کې اختر مبارک شي جی خیر مبارک او تاسو د ایکسپیرینس په والی سره خو زه خبره تر کوم خو دی وخت کې تاسو یو ایوارډ ورکوي جی اغي د پاره مونږ تاسو ته دلته بلنه ورکړی دا نو ک تاسو اجازه وی نو مونږ اغه شخصیت تواضع کو جاوی په سټیج باندې راشي او تاسو د لاسه د ایوارډ واخلي جی دا غي نړوانه بس ما چې کلا دا کم شخصیت لزه بلنه ورکو ما چې کلا غ سکرین باندې وراتله نو هم لا جواب وا کلا چې هغه بیا د سکرین نه اوټ شو او غ د شفاکتورو د کور زینت جوړ شو نو هم لا جواب دا هغه مورم لا جواب دا هغه خورم لا جواب دا او هغه یو لیکوالم لا جواب دا زبردست او ایز ا پروډوسر مغه لا جواب دا جی او زه ویار کوم چې ما دومره ډیر مده پس کار وکړو او ما د شفاق تور په پروجیکټ کې کار وکړو او زه یو ځل بیا هغه وای کوم کې میلې مې بشری به بہن نصرت نور سره زه ملاو شوم او زمونږه ملګرتیا تل الحمدلله دومره په خاډه دومره درنه الله دې تل قائم ساتي چې هغه ماته داسې لګي لکه د خويند په شانته او چې زه کله دغه کور ته راشم نو د تور سره مخ کوم زما ډیر ښه سلام دوه خو اس ماته بیخي داسې بیخي ماته د اوخي په شان ښکاری جی تا کاندي تاسو هغه ته بلنه ورکوي پلیز ویلکم مسز تورو زما خستا خور نصرت نور جی ویلکم اینڈ بیگ ہینڈز فار ہر قدر من کے تم کو نصرت نصرت اسمان پروڈیوسر ڈراما گل مکے او ایوارڈ چ کما دا جی دازی نصرت اشفاق تا پروڈیوسر او دیو کې ماشاءالله دیو پخپلم ډیر زیات په ویټي خیبر باندې کار کړی تاسو ته جی وډو کې اختر مبارک شي او یو سو خبرې جی ډیره مهرباني تاسو دې مبارک شي او ناستو ملمنو ته دې مبارک شي او کتونکو ته دې مبارک شي او د ټولو نغټه خبره چې تاسو را لې مردان ته نو په خیر راغلی ډیره مهرباني جی ګل مکه ډراما کې ډیر سینونه دا سیو چې هغه نصرت پخپل لیکلو او چې کله هغه سین ما یا ببرک کول نو موږ ته بلګېده چې واقعي د کې دنن یو ډیره پخه لیکواله ناشته ده او تاسو به شوق شه قاضي صاحب چې ان قریب ایز ا رائټر د دې یو بل ډراما را روانه ده چې هغه ان شاء الله چې څنګه ګلمکه ختم شي نشفاق تورو به چې د هغه ډراما اون ير کوي زبردست جی بیگ هندز فار نصرت اشفاق درمن کې تونکو ایوارډ goes to Nusrat Ishfaq producer drama Gulmakai 100 episodes appreciation certificates from ABT Khabar aur your gift hamper stasu daratak yow jahan manana khadu se abadu se baraleo se we thank you very much jo us sari kam shakhsiyat te chiz us dil ta balana aur kum ji awards aur kulu da para janab akhtar parvez se please tasu pas stage bandi کشی پرولے کی دا ایوارڈ سٹاس دا لاسا دا لاسن اپڑا کا جناب دا اختر پرویز سیب دا پارا دا گرین ایکڑ مردان او بیا دا اختر پرویز سیب یو جہان منن اثر تینکیو السلام علیکم قدر من کتن کو ڈراما گل مکے
او جی اغي کې کردار دا چې ډیر زبردست انداز سره دا کردار شوی دی دا غي شخصیت نوم اغه ایوارډ د پاره سرٹیفیکیټ د پاره جناب بہادر علی صاحب زتا ستاسو ریکوست کوم چې په سټیج باندې تشریف راوړې د لاسونو پرکا بہادر علی صاحب د پاره فرام ای وی ٹی خیبر تاسو ته ډیر مبارک شي جی خادو سه آباد سه بریالی سه ډیر زیات مننه سرش مونږ سره نیکسٹ ایوارډ چې کوم دی فایز اشفاق په دېونه وړو کې عمر کې ماشاءالله دا زما خیال دی د دې اچیومنت کې دا فرست ایوارډ دی او اپریسیشن سرٹیفیکیټ فار فایز اشفاق کانګریجولیشنز تاسو ته ډیر مبارک شي ماشاءالله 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 د لاسونو پرکا غواړم جی ترمن کتون کو دا ایوارڈ زی میڈم وسیمہ تا دا گل مکہ ڈراما پوالی سرا مس وسیمہ دا ایوارڈ گوز ٹو گل مکہ ایوارڈ اینڈ اپریسیشن سرٹیفکیٹ فرام ای وی ٹی خیبر جی دا تاسو ته ډیر ډیر مبارک شي دا سرٹیفکیٹ دی جی او دی سره دا گل مکہ ایوارڈ آئی ایم تھینکفل ٹو یو thankful to the whole management of AVT Khyber and credit goes to you to Ishfaq Turu to the writer to the whole team and Gul Makay love you thank you so much thank you madam thank you very much ji Kadarman Khatun ko next award the drama hero the title role Babrek Shah Daghi chunki masroofiyat ji Lahore ki hui nahi raghli daghi pa behalf bande the award of the appreciation certificate received kai the drama director janab ashfaq turu sahib janab ashfaq turu sahib da para da lasru prakha gwanam award janab akhtar parvez umar ji aw award plus appreciation certificate dear aziyat manan ji thank you very much kadarman khatun ko now this is the time to call the drama چکم ټایټل برخه دا د دې ډرامې نوم د چا په نوم باندې جوړ شوې دی جی دا غي شخصیت ته موږ په دې سټیج باندې بلنه ورکو چې هغه نه صرف خپل ایوارډ ریسیو کی بلکې د خپل اپریسیشن سرٹیفیکیټ هم دی واخلي جی قدرمن کتون کو زغواړم چې دا اناونسمنت یو ځلې بیا سرش خانو کی جناب دا ټایټل رول د پارا د گل مکه 100 اپیسوډ او دا گل مکه تا آواز کولو دا پارا سرش خان مینا شمس مینا شمس دا لاسونو برکا ونس اگین کانگریجولیشنز تو مینا شمس دا زبردست کار ایکسلنٹ جاب ایکسلنٹ ورک مینا شمس پلیز ویلکم آن سٹیج ایکسلنٹ دا اپریسیشن سرٹیفیکیٹ فرام ای وی ٹی خیبر award from the director and the producer team of BIO gift hamper Gul Makay excellent job Meena Shams excellent job ji dear aziyat manana especially Ishfaq Turu sahib the dumra zabardast character da para the comeback na pas dumra kh strong character chahi na sirf pakistan ke pakistan na bar yo zalibya mal yo bal juda shanakht rakho and bya the tool na zyada dear zyada manana shukriya the avt channels management na the mashar sahab na dear zyada manana the appreciation the para the certificates the para the award the para aw bya de waqt ch da sumram kasan mung sir maujood di pa di function ke ch kya mung sponsors kariyu aw the chap wajh ch da dumra khast activities rawan da tool na dear zyada manana aw especially qazi sahab stasu na dear manana ji yakinan avt khyber hamesha dear kamyab projects work kari di khul katun ko ta هو ای وی ٹی خیبر سره سره د پرایویټ پروډکشنز کومه ذکر وکړو پای کې بیا موږ د تورو برادران ذکر وکړو اسپیشلی اشفاق تورو ذکر وکړو د وختونو نو واخلې او تل اوسه پورې دا سلسله روانه ده او دی همیشه کامیاب پروجکټ شدي هغه کتون کول ورکړي او د خیبر شیشه همیشه رنگینه ساتلې ده سو وانس اگین ثانک یو سو ویری مچ اشفاق تورو اند نصرت تورو ډیره زیاته مننه او د دې د کور یو تن سره زما دومره مینه ده چې هغه کو فایزه ده کو عائشه ده کو مشک ده
کو وڑا بختا ور دا کغه دی وڑو کی زوی کاری صاحب دے دار یو کس د کور زدا سیما چې زکل لاله شم ندی دانه وی چې یو کس لک سو کوئی پپو راغلا سو کوئی خاله راغلا ها جی ها نزم دا خاله سی دا پپو می م جوړه ویل ته چانس شته ګل مکی کی ستاسو ډیر زیاته مننه کریکٹر چې کومو جی اگر ډیر زیات سیریس هو عام لایف کی هم ستاسو دا شخصیت دی ک ډراما کې دا چیلنجینګ رول هو I'm live you know me very well cuz it's just that's bilkul lema zaka je zama shino me no khala guri no di ta pata je sumra hasmo ke ma ho kala kala je tan haye ke nazum bilkul umda ka character im singa che gulma ke da sahi no maybe shayad ishfaq se ta charta zama ga tan haye character pata lage da zaka di character ke da offer ta ji ji che da akhir scene pore ma bar bar ishfaq se ta vi me zab kala di babrek sar pa khushala wali ke nam pasam lak ma tam no pata چما سر واخر کسی کی خو چ سر سرو شو ډیر بد شي الله دی خو زه خو سرم داس نه کوي او خلکو ریسپانس سو جی تاسو ته دی ګلمکه په والی سره ګلمکه سره خو د ټولو خلکو سمپتی همدردیان ډیر زیات وي هر چا زما خوخه ته بد ردی ویلې نو شابی بی بیتا خو زه هم چې دا بد ردی چی دا د کریکٹر هغه وای کنه مضبوط والی وی چې کله یو ویلن کریکٹر یو خلک په بدو کې ادي نو پوشه چا کریکٹر سره انصاف کوي نو کریکٹر ډیر خو ډیر مزدار او ډیر سترونګ ان سپیشلی زما چې کوم ما سره په رول کې وو هغه وی اکشن ټو اکشن ما سره ولاړو ببریک سه ریلی چې څومره ښه اکټر دی هغه مر یو ډیر ښه انسان هم دی هغه خلکو ته بداسي لګي ډیر پراود دی خو ډیر ډیر نایس انسان دی ماته حقیقت زما سره فرست ټایم نو داس دوه ډیزل پروګرامونه شو هو په دې ډراما کې موږ ته لګي چې واقعي موږ یو فیملی ډراما کوو خو ګلمکه داس ډراماټایز نه وا ګلمکه هر کور کې یو ګلمکه وی اند داس یو ټرو ګلمکه وی په یو کور کې موجود دی دا سلسله به جاری وی دا کوم دا بل اسنه جی دا د ګلمکه دا کلم نه خوشالي کی لکه دا نه ګلمکه بس خوشاله شو کنه ها نور سومره جړې صحیح دی جی ثانک یو ویری مچ نه نه جی تاسو نه ډیر مننه تاسو یو ځل بیا جی ډی ډی مبارک شي ثانک یو ویری مچ جی جی پلیز ثانک یو ویری مچ بس ما حاجی حاجی میرے بھائی جی ثانک یو ویری مچ جی قدرمن کتن کو دا میوزک لگو گا گاوے چکم شخصیت تزا اس بلنا ورکوم سہرش آمین دا پارا دا میوزک بیک گراؤنڈ کی دیزیاد فن کئی وڈی تھاٹ داغی تھاٹس داغی سوچ داغی فکر داغی اگا سکرپ داغی لیکوال سرکی ناستل ڈائریکشن دیر سیزونا او بیا ملینز کے گلمکے ہٹ شی ٹاپ باندی لڑ شی سناو سہرش مون بلنا ورکو د دې ډرامې لیکوال ډایرکټر پروډوسر نو ډاؤټ جناب دا ون اینڈ اونلی اینڈ ټوټلی فلی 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 د دې ډرامې باندې کمانډیبل ون اینڈ اونلی اشفاق تورو پلیز ویلکم آن سٹیج دا ایوارڈ اینڈ سرٹیفیکیٹ گوز ٹو مسٹر اشفاق تورو The excellent work, excellent job, brilliant work, brilliant job. Gulmakai, 100 episodes. Saliza, the certificate from ABT Khyber and the award from Yo Bal Award de Aga War Kulu da Para Zata Asta Balana War Kum and please Nusrat Ashfaq Tom Awas Kum and No doubt the drama title character korwala gulmakai character meena please tasum pa stage raze austasu driwada kasan da yo award de chikam award mung akhtar parvez saib lawar ko che pajama da award akhtar parvez saib lawar ko please welcome on stage ये आप लोग अवार्ड देंगे जनाब देंगे अवार्ड इज फॉर मिस्टर अख्तर परवेज द अवार्ड जनाब प्लीज तासो रिसीव के सर द अवार्ड फॉर यू सर द लासुनु पड़का थैंक यू वेरी मच इशफाक तोरू से मीना शम साहिबा एंड नुसरत इशफाक थैंक यू वेरी मच तासो सर فرسٹ آف آل ہوتا سدا اختر مبارکی وایو اور تاسو دل ترا لئی ڈیر ڈیر شکریہ تاسو ددی ڈرامہ بارہ کے مکسر اس اپینین شیئر کرو غاری رو ناول کو بزر شکریہ دا کم کائی سب ستاسو
سر تاسو ثانک یو سر او دیش فاکتورو او داغه د ټیم داغه به شکریا دا کوم او دا راغلی ملګرو شکریا به دا کوم د ګلمکه او د هیرو د ببرک او د ګلمکه کریکټرز تاسو جی پرسنلی ډیر ځات خوخو جی ما ما تقریبا نی مس کړي ڈرامے دی راتګ او ستاسو د مینې او د خلوص یو جهان مننه کوم ډیر مهرباني ثانک یو ویری مچ سر اخر کې جی جی پلیز یو لکه ايش فاکتور پر ټول پر ډیر سکړي جی جی لکه پکور کې چپلاري او جی لار چې کوم نه هغه مشه د بچور پر ډیر سکړي ډیر سکړي جی لار پر ډیر کم داسې بچي وی یا کم داسې وی چې هغه ځان ته خپل مراد وباسي بالکل صحیح زما با ايش فاکتور پر چې کوم نه نو زمار طرفا یو 50,000 د ډاون ټاون مال تر په دا زو خپلو د اختر موقع دا جی کانګریچولیشن جناب اشفاق تورو سے دا اناؤنسمنٹ اف 50,000 روپیز فرام اختر پرویز سے کہ دا ڈرامے ڈائریکٹر تا دا ای وی ٹی خیبر ل طرفا یو ایوارڈ پریزنٹ کیگی او دا ایوارڈ ز سریش او زه دا خواست کوم چې صابر صاحب دلته کې موجود وي نو پلیز په سټیج باندې دیو تشریف راوړي چې دا ایوارډ مونږ ورکو د ای وی ټی خیبر له طرفه د ګلمکه ډرامې ډایرکټر اشفاق تورو صاحب ته پلیز بیگ هاندز فار هیم اشفاق تورو دا ایوارډ فرام ای وی ټی خیبر ټو مستر اشفاق تورو اشفاق بھائی تاسو ته ډېر مبارک شي دا ایوارڈ دا ایوارڈ شو وڑوکی اختر او بیا دا ای وی ٹی خیبر له طرفا ستاسو دا کار دا استاینا مننه او ستاسو ایکسلنٹ اینڈ گڈ جاب ډیر مننه عارف بھائی او دا ټولو نمک کې خو چې کم ګران ملمانه ناس تی زا غی ته په خیر اخلی ویم دا غی نه پس اغی ته دا اختر مبارکی ویم چې شکر الحمدللہ یو بل اختر راغی او هغه اختر په مونږ باندې داسې د خوشاله شو چې د یو پزی دو خوشحالی ما ته ملو شوی نو زه د ای وی ٹی خیبر د منیجمنت خاص کر د کامران حامد راجا صاحب ډیر زیات شکریا ادا کوم او شکریا به ولی عارف بھائی نه ادا کوم چې ما ته یاد دی چې 16 جولای 2004 کې چې کله ای وی ٹی خیبر راغې نو الحمدللہ لومبه ډرامه چې ما او زما رور سجا تور کړي وختونه جی وخت نو وختونه زمونږ لومبه ډرامه و چې په هغه زمانه کې 41 اپیزود چلیدلې و دا وخت خه کاس باغی کې شاملو صحیح دا سلسلہ دا سودم تشین نو دا ڈرامو سره نو الحمدللہ دا دے 100 اپیسوڈ نه علاوه دا ای وی ٹی خیبر باندې زما تر اوسه پوری 29 سیریل چې دی چلی دل صحیح نو هغه هم چې دی نو سلور جوبلی طرف ته روان دي کنه او دا ګلمکه حوالی سره بز دا وې ما چې دا ائیډیا بیسیکلی زما دا میسز وا او چونکه مون ناس یو اکثر خبرې کوو په دې حالات او حوالی سره نو زبا دا ټول کریډټ دا یو ټیم ورک دی عارف بھائی ز ز پتی بابی شي نو ونو بیا خو دا ز دا اغي د علاوه د خپل کو پروډوسر سعید صاحب دا غین علاوه ز دا انجنیر اختر پرویز صاحب چې ما کلم د کړي ما سره تعاون کړي دي د دین علاوه ز د خپل ټول ټیم چې پاره کې ز چې نمونه خو د ټول دي خو چې کم سینیئر دي لکه مطلب مینا شمس تا دا غین علاوه ببرک شاہ دی دا حبیب مہتاب صاحب دی حبیب مہتاب صاحب گو چیز ډیر زیات تنگ کړم خو اخر کې ما ته ویره چې ما ته پته چې ته ما بل ډراما کې نالی خو بیا بستا دا سیو کریکٹر راشي چې ته به چې حبیب مہتاب پکې لوم نو حبیب مہتاب ډیر ښه انسان دی دا غین علاوه نو شابه بیبی علی فائزہ ټول ډیر ښه کار کړی دی منگا دا غختل چې د 7 کلرز پروډکشن چې کم زما پروډکشن هاوس دی دا اغه د طرفه چې دی ایز ای چونکی قاضی صاحب ډایریکټر پروګرامز دی نو د 7 کلرز د طرفه ز عارف صاحب ته ایوارډ ورکوم د لاسونو په پړکا کې عارف محمود قاضی